ایک مہینہ میں تینوں دے دیتا ہے رمضان دا مہینہ تے میں رحمت کیتی ہے اس امت تے ایک مہینہ ایو جیا میں دے دیتا ہے جس مہینے نو پان والا دنیا دے خوش نصیبہ تو خوش نصیب ہے جیدا چان نکلے تے بندے دے دل وچ سرور آوے اور رمضان میں جوڑ جانا ہے اللہ دے قرآن نال میں اپنیاں غلطیاں معاف کروا لواں میں اپنے آپ نو سدھروا لواں میں اپنے آپ نو اندروں ٹھیک کرا لواں اللہ فرماندا ہے نیت کری سو تے پہلی رات ہی رویا ہے حدیث چاہندا ہے اتھرو دا قطرہ زمین تے بعد چ ڈگدا ہے اللہ پاک دوستی دا ہاتھ پہلا ودا لے ایسا مہینہ رمضان دا شہر رمضان الذی مہینہ افضل کیوں نہ ہوئے اس مہینے وچ اتارے تے میں قرآن اتارے اس مہینے چ اتارے تے قرآن اتارے تے اس مہینے دی جس رات چ اتارے اِنَّا انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر انا انزلنا فی لیلۃ القدر انا انزلنا فی لیلۃ مبارکہ ہائے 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 خدا دی قسمیں قرآن نے تے خیر ہی نہیں کر چھڑی فضیلت بیان کرنے چ ایک جگہ اللہ فرماندا ہے انا انزلنا فی لیلۃ القدر ما ادراک ما لیلۃ او تینوں کی پتا او کی یہ رات قدر علی جویں اسی آنے نا تینوں کی پتا ہوئے کی چیز او جڑا کھانا اسا کھادا تینوں کی پتا کنجدا سی یعنی کمال او دا کمال بیان کرن واسطے انج اسی کیوں آنے او میں اس جگہ تے گیا جناب ہائے ہائے تینوں کی پتا ہے جڑا تینوں کی پتا ہے جڑا اسی کہنے یہ کدے واسطے کہنے اس چیز دے کمال نو بیان کرن واسطے حسرت پیدا کرن واسطے کہ اینو بھی حسرت پیدا ہوئے اے وچوں سڑے اینو پتہ لگے کتھوں ہو آیا ہے اللہ فرماندا اِنَّا